الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون اللہ تعالی دی حمد و ثنا جس ذات نے مینوں تانوں عشاء دی نماز ادا کرن دی توفیق عنایت فرمائی ہے۔
اور پھر اپنے گھر دے اندر بیٹھنے دی سعادت نصیب فرمائیے۔ اللہ تعالی دے حضور دعا ہے اللہ تعالی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بے شمار بے حد و حساب درود و سلام دی بارشہ سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات عالیت۔ آج تاک رات ہے، دعا ہے کہ اللہ تعالی اس نو ہی لیلۃ القدر بنا دے۔ تسی جن ساتھی رمضان المبارک دے اندر قیام سیام صدقات خیرات کر رہے ہو، میں دعا کرنا اللہ تعالی اپنے فضل و کرم دے نال قبول فرمائے۔ میری دعا ہے جس گاؤں دے اندر مسلمان اپنے گھراں دے اندر اجے تک بیٹھے نے، اللہ تعالی انہاں نوں اپنے گھر اندر آن دی توفیق عنایت فرمائے۔ سرکار مدینہ دی ایک حدیث بیان کراں گا۔ حدیث بیان کرن تو پہلے دعا کرنا اللہ مینوں بھی اور تسانو اللہ عمل دی توفیق عنایت فرمائے۔ اس حدیث سے راوی حضرت عامر بن ابسا سب کہو رضی اللہ تعالی عنہ نے تو بیان کر دینے، میں مدینہ طیبہ دے اندر مسجد نبوی دے اندر سرکار مدینہ دے نال ملاقات فرمائی۔ ابا جی تسی ایتھے آ گئے، ایتھے آ گئے۔ میں دعا کرنا اللہ تعالی بھی اللہ مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے۔ فرماتے نے میں مدینہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات فرمائی اور میں عرض کیتا فَقُلْتُ يَا رَسُولَ اللَّهِ سب کہو صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے نبی نو عرض کیتا اے اللہ دے نبی مما علی ھذا الامر، اے نبی کائنات اے ارشاد فرماؤ
جس مشن تے تسی ہو، جس مشن دی تسی دعوت دیندے ہو، اس مشن دے اتے آغاز وچ تواڈے نال کون کون لوگ سن؟ تو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میرے صحابی، جس مشن تے میں ہاں، اس مشن دے اتے شروع وچ جنہ میرا ساتھ دیتا ہے او ایک حر و عبد، ایک آزاد سی تے ایک غلام سی۔ کون بلا دسو؟ ہاں اللہ دے نبی فرماندے نے، جنہاں نے آغاز وچ میرا ساتھ دیتا ہے، ایک حضرت ابو بکر صدیق سن تے ایک حضرت بلال سن، کہو رضی اللہ تعالی عنہما۔ تے صحابی عرض کر دے، اے اللہ دے نبی، فَقُلْتُ مَا اے اللہ دے نبی، اے سرکار مدینہ، اے ارشاد فرماؤ کہ اسلام کی چیز ہے۔ توجہ نال سننے، اپنے موضوع تو باہر نکلن دا عادی نہیں، اللہ دا قرآن بیان کراں گا، مصطفیٰ دا فرمان بیان کراں گا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد، سب کہہ لو صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر بن عبسہ سوال کر دینے، اے میرے نبی، فَقُلْتُ مَا الْإِسْلَامُ، اے اللہ دے نبی، اسلام کی چیز ہے؟ تو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے، طیب القلام، اے میرے صحابی، اچھی گفتگو کرنا، سلجھی تے سچی تے پکیزہ گفتگو بات کرنا، ایدہ نام اسلام ہے۔ اسی جگہ جگہ تے پتہ نہیں دیہڑی وچ کنے جھوٹ بول لینے۔ اللہ دے نبی فرمایا، اچھی گفتگو کرنا، سلجھی گفتگو کرنا، پاکیزہ اور ستھری گفتگو کرنا، ایدہ نام اسلام ہے۔ کئی بندے کسے محفل دے وچ بیٹھ جان، ایویں کھچا وڈی جانتے نے، پتہ ہے تو انو ایدہ گناہ کنے۔ کئی بندے ایویں محفل و حسان دی خاطر جھوٹ بولن گے، عجیب و غریب باتاں کرن گے، اے دے مرن تو بعد پتہ لگے گا دی سزا کتنی زیادہ ہے۔ اے درتیان میرے والے، اللہ دے پاک پیغمبر جناب محمد، سب کہو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، اے میرے صحابی، طیب القلام، اچھی گفتگو کرنا، سلجھی تے پاکیزہ گفتگو کرنا،
ਇਹਦਾ ਨਾਮ ਇਸਲਾਮ ਹੈ ਤੇ हजरत मुआज बिन जबल कहो न रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पास आए। अल्लाह दे नबी ऐसा अमल दसो ना मैं वो अमल करां ते अल्लाह दी ज़ात मैनू जन्नत अता फरमा देवे। वायो बाइदुनी मिनन्नार मैं ओ अमल करां ते अल्लाह मैनू जहन्नम तो दूर कर देवे। तो अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ए मेरे सहाबी मुआज़ ताबुदुल्लाह वला तुशरिकू बिही शैआ। ऐ मेरे सहाबी अल्लाह दी इबादत करदा रही ओदे नाल किसे नू शरीक नहीं करना। ऐ कई बंदे मकान बनाणगे ना ते उत्ते एक काली हांडी रख देणगे आखणगे फिर नजर नहीं लगदी ऐ शिरक करदे ने। इंदा फिर अकीदा बंदे इसदा है ना कि मेरा तो ये खुदा है कि ये नजर नहीं लगन देंदा। वेखो खुदा तो भरोसा हट के ते हांडी उत्ते दा यकीन हो गया। ऐ शिरक है ऐ ही बिदत है। एक बंदा 10-12 लाख दी गड्डी लेंदा है अगे जुत्ती लटका देंदा है अल्लाह दी ज़ात तो यकीन हट गया ते ओदे उत्ते भरोसा कर लिया। ऐ शिरक ते बिदत है। ऐ कई तुसी बंदे देखे होणगे जानवर खरीदणगे गले विच लित्तर बन देंगे। इन्हां दा यकीन है कि कोई नुकसान नहीं दे सकते। अल्लाह दी ज़ात तो भरोसा हट के ते उस जुत्ती दे उत्ते उहदा अकीदा बन गया। ऐ शिरक है। मैं अपने मौजू पे रहांगा बात याद रखिए जी। बात में इत्थे कर रहा कि सहाबी सवाल किया है कि अल्लाह दे नबी इस्लाम की चीज है। इथों अगे हदीस नूं पढ़दा जांगा। हुण उसे ही अल्फाज लिया के अपनी इस बात नूं मिलावांगा। मर्ज कीता है सहाबी सवाल किया कि अल्लाह दे नबी ऐसा अमल दसो अल्लाह दी ज़ात राजी हो जाए जन्नत अता फरमा दे अल्लाह जहन्नम तो बचा दे। नबी पाक की फरमाया ताबुदुल्लाह वला तुशरिकू बिही शैआ। ए मेरे सहाबी अल्लाह दी इबादत करनी है ओदे नाल किसे नू शरीक नहीं करना। वा तो की मुसलाम 5 नमाज़ां कायम करनियां ने। तुसी भी करोगे ना इंशाअल्लाह एवें जिवें रमजान अंदर कर रहे हो कहो इंशाअल्लाह। वा तो की मुसलाम 5 नमाज़ां कायम करदा रही। व तुअति ज़कात ए मेरे सहाबी ज़कात अदा करदा रही। व तसूम रमज़ान तेरी जिंदगी अंदर रमजान आ जाए ओदे रोजे रखदा रही। व तो हिज्जुल बैत अल्लाह तेनू ताकत अता कर देवे अल्लाह दे करदा हज कर लवी। अल्लाह तुहानू सब नूं मौका नसीब फरमाए। अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्नियां बातां दस के अपने सहाबी नूं अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने ए मुआज़ अला अदुल्लुका अला अबवाबिल खैर। ए मेरे सहाबी होर मैं तेनू भलाई दे दरवाजे ना दस दिया
دروازہ نہیں کیا اے میرے صحابی ہن میں تینوں پلائی دے دروازے نہ دس دیا قالوا بلا یا نبی اللہ سب کہہ لو اے اللہ دے نبی ضرور دس دے وہ تے میرے نبی فرماندے نے آقا فرماندے نے الصوم جنۃ آ جڑا روزہ ہے نا جہنم تو ٹال بن جائے گا قرآن اور رمضان قیامت نو شفاعت کرنگے انہاں دی شفاعت قبول کیتی جائے گی اور اللہ دیان شکایت بھی کرنگے انہاں دی شکایت قبول کیتی جائے گی اللہ دے نبی فرما دینے اے میرے صحابی روزہ جڑے اے جہنم تو ٹال بن جائے گا وَالصَّدَقَةُ تُطْفِئُ الْخَطِيئَةَ کما یطفئ الماء النار اللہ دے پاک پیغمبر جناب محمد سب کہہ لو صلی اللہ علیہ وسلم فرمان دینے آتے جڑا صدقہ ہے نا صدقہ سخاوت خیرات میرے نبی فرمان دینے اے بھی جہنم تو ٹال بن جائے گا اے رمضان دے اندر تیزی نال سخاوت کریا کرو جڑے حقدار نے انہاں دی خدمت کریا کرو اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے میرے صحابی آجڑی رات دی عبادت دینا تہجد دی نماز اے بھی پڑھیا جہنم تو اے عمل ٹال بن جائے گا پھر میرے آقا نے قرآن پڑھیا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون اللہ مینو تو انو سب نو اللہ تہجد نماز پڑھن دی توفیق دے ایک نام مقام ہے جنت دے وچ کوٹھی ہوئے گی جے انسان او دے اندر داخل ہوئے تے باہر دا منظر نظر آئے گا تے جے بندہ مالک اس کوٹھی دا باہر کھڑا ہوئے تے او دا اندرونی حصہ باہروں نظر آئے گا اے اللہ دی ذات نے مقام شان انہوں دینے جڑا تہجد گزار بندہ ہے تو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے اے معاذ میں تینوں کوہان نہ دس دیواں پھر میرے آقا فرمان دینے اے میرے صحابی میں تینوں بلندی نہ دس دیواں پھر میرے آقا فرمان دینے اے میرے صحابی میں تینوں او دی بلندی نہ دس دیواں او دی چوٹی نہ دس دیواں اللہ دے نبی ضرور دس دیو میرے آقا فرمان دینے عمودہ الصلاۃ نماز ستون بلندی اے پردہ رویں سنامی ہل جہاد اللہ دے نبی فرمان دینے بلندی جہاد موقع مل جائے کردہ رویں میرے آقا فرمان دینے اے جس مشن دے اتے میں اے داتے نو سارنا دس دیواں اللہ دے نبی ضرور دس دیو آقا فرمان دینے اس امر دا سر راس الاسلام
جس امر دی بات میں کر رہا اے دا سر اسلام او اللہ نے سن نصیب فرمایا ہے. اے بات تو انہوں توجہ کرو گے پھر میری یہ باتیں سمجھ آنی ہے جی. تو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اے میرے صحابی میں تینوں دروازے بھی دسے نے بلندی بھی دسی ہے میں تینوں اسلام دا سر بھی دسی ہے میں تینوں ستون بھی دسی ہے ہون اینا سارے عملان دی میں تینوں جڑنا دس دیوام تے صحابی اندین اللہ دے نبی کیوں نہیں قالو یا نبی اللہ اے اللہ دے نبی ضرور دس دیو ایدر توجہ کرے آج اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی شہادت انگوٹھے دنال کی فرمایا اشارہ کیتا آپ نے اپنی زبان پکڑیا فرمایا اے معاذ کفا علی اپنی زبان تے قابو کر لین پھر انسان جڑے بھی عمل کر دے برقرار رہیں گے اگر انسان دا زبان تے کنٹرول نہیں کیتے نیک اعمال سارے ضائع ہو جاندے نے صحابی آندے اللہ دے نبی آج جڑی اسی چھوٹی ہمیں باتاں کرنے ہیں خضونا بما نتکلم بھی حاضاب اسی اینا تو پکڑے جاواں گے اللہ دے پاک پیغمبر فرماتے نے معاذ تینوں تیری ماں گم پاوے ہاں جہنم دے وچ لوگ منہ دے بال یا اپنے نک دے بال زبان دی وجہ تو گسیٹ کے جہنم رسید کر دیتے جان گے سبحان اللہ نہیں استغفر اللہ ہاں جی ایسے لیے میں نے بھی توجہ کر کے بیٹھو تو انہیں پتہ لگے بھی کی بات ہو رہی سبحان اللہ نہیں کی کہنے استغفر اللہ تو بات کی ہو رہی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابی کی پوچھا اسلام کی چیز ہے تو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا طیب الکلام اچھی گفتگو کرنا سلجھیتے ستھری گفتگو کرنا حق سچ دی گفتگو کرنا میرے آقا فرماندے نے ایدا نام اسلام ہے ہون جڑی گفتگو ہوندی ہے گلاں باتاں ہوندیاں نے پارٹی نوں مد نظر رکھ کے کیتیاں جاندیاں حولا بھارا پاسا ویکھ کے نہیں سچیاں دا ساتھ دیو ماڑے دی کوئی بات ہی نہیں کرتا اللہ دے نبی فرمایا صحیح گفتگو کرنا اچھی گفتگو کرنا سلجھی اور پکیدہ گفتگو کرنا حق سچ دی بات کہنا ایدا نام اسلام ہے تیری ایک ایک بات نوٹ ہو رہی اللہ دے فرشتے نوٹ کر رہے نے کرامن کاتبین فرشتے لکھی جا رہے نے اور تیرے کندے آتے بیٹھے نی بندے خدا اور تیرے کندے آتے بیٹھے نی بندے خدا اور نوٹ کر رہے تیری ایک ایک ادا سونی کر کے تو بندیا اے ڈیری لخام جڑی قیامت نو رب نے دینی ہے سنام
ایویں مفتی وچ عاشق نبی دا نا صدا پہلے صورت تے سیرت نبی دی بنا کہو آمین تو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اے میرے صحابی جڑی بات تو پوچھئے نا او دا دوسرا جز کیڑا ہے وَأَطْعِمُ الطَّعَامَ اللہ دا نیک بندہ مل جائے انہوں کھانا کھلانا تے کھانا کھلا کے خوشی محسوس کرنا اے دا نام اسلام میں کوئی سمجھ آئی تو انہوں اللہ دا کوئی تو انہوں نیک بندہ مل جائے انہوں کھانا کھلانا بوتل پلانی چائے پلانا وقت دے مطابق او دی خدمت کرنا موسم دے لحاظ نال گرم ٹھنڈا او دی خدمت کرنا اللہ دے نبی فرمایا اے دا نام اسلام ہے تو انہوں اللہ دا نیک بندہ مل جائے او دی خدمت کرو خوب کرو اور قیامت دا دن ہوئے گا کئی اسرا دے بندے ہونگے ایک بندہ بیٹھا ہوئے گا ایک بندہ گزر رہے ہے کہے گا اللہ والے ہو پہچانے آجے کہ نہیں میں تو انہوں پہچانے ہیں میں اللہ دی رضا واسطے تو آڈی خدمت کی تھی تو انہوں کھانا کھلایا پانی پھلایا اللہ دی رضا واسطے آج اللہ دی عدالت لگی ہے اللہ دی عدالت وچ کہہ دیو یا اللہ آ بندہ تیری رضا خوشنودی واسطے اینے میری خدمت کی تھی ہو سکتا ہے اللہ دی ذات میں معاف کر دے او اللہ دا بندہ او دے متعلق کہے گا دے اللہ دی ذات معاف کر دیں گے موقع لگ جائے نیک بندہ تو انہوں مل جائے انہوں کھانا کھلاؤ انہوں پانی پلاؤ انہوں کپڑے دیو انہوں جوتا لے کے دیو او دے کلو دعا لو ایدہ نام اسلام ہے اللہ سانو ادب و احترام سمجھن دی توفیق کا نیت فرمائے ایتھے کو اور بات کرا میرے آقا فرمایا من لم یرحم صغیرانا او بندہ جڑا چھوٹے تے شفقت نہیں کردہ بڑا برا ہے چھوٹے تے شفقت نہیں کردہ تے چھوٹا بڑے تے جڑا چھوٹا ہے جڑا بڑا ہے او چھوٹے تے شفقت نہیں کردہ تے بڑا جڑے چھوٹا جڑے بڑے دا احترام نہیں کردہ اللہ دے نبی فرما دینے لیسا مننا اے ساڑے بچو نہیں اس واسطے جڑے چھوٹے ہو بڑے دا احترام کریا کرو جڑے بڑے ہو چھوٹے کو کوئی غلطی ہو جائے درگزر کریا کرو اللہ سنو سمجھن دی توفیق کا نیت فرمائے اگلا پہلو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی سوال کر رہے صحابی دا نام کی سی بلا وہ تے بات ہو گئی ہے بھئی حضرت عمر بن ابسا کہو رضی اللہ تعالی عنہ ایتھے ہی جے مسجد وچ جا کے بیٹھا جی تو انہوں پتا بھی میں سوال تے کر لینا اس واسطے کرنا بھی تمہاری توجہ بھی ہے یا کہ نہیں ہے تے اس طرح سوال کرنے دے وچ کوئی عیب تے گناہ نہیں دا دھیان میرے والے صحابی سوال کرتا ہے پہلا انہیں سوال کیتا کہ اللہ دے نبی اسلام کی چیز ہے دوسرا انہیں سوال کیتا کہ اللہ دے نبی ایمان کی چیز ہے ان کوئی بندہ دس سکتا ہے ایمان کی چیز ہے تو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے الصبر والصمام
صبر کرنا جے اللہ نے دیتا ہے تے سخاوت کرنا اے دا نام ایمان ہے۔ برادری والو رشتہ داراں والو یا جسم میں کوئی تکلیف آگی یا کسے پیارے دی جدائی ہوگی او دے اتے صبر کرو تے صبر او یہ جڑا آغاز وچ کیتا جائے، اس صبر دا بدلہ اللہ نے جنت رکھے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ وچ جڑا قیامت نو جھنڈا ہونا اس جھنڈے دا نام لواء الحمد۔ کی نام ہے؟ یاد کر لو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے پاس جڑا قیامت نو جھنڈا ہاتھ وچ آپ دے ہونے، اللہ سانو اس جھنڈے تلے جگہ نصیب فرمائے۔ میں ایک دن بس وچ سفر کر رہے تے ایک بندے قوالی لائی، میں یار بند کر دے۔ ایک بندہ آدھا نہیں جی اے سید صاحب نے انہاں نوں آکھی دا نہیں دے، میں خاموشی اختیار کری دی نے سید صاحب نے۔ میں نے اچھا نال ہی وہ گل کر دیندا ہے جی انہاں دے جھنڈے تھلے آپا قیامت نو کھلونا ہے تے انہاں دا احترام کری دے۔ اب میں کہا بے وقوفا ایدی تے قیامت نو جھنڈی بھی نہیں ہونی، تو جھنڈے دی گل کر لے۔ جھنڈی ایدی دوبر تے لگی ہوئے گی کہ اے ایماناں دے ٹھگ سن دنیا اتے لوگاں نو گمراہ کرنے والے، جھنڈی ہوئے گی ایدی دوبر اتے لگی ہوئے گی بڑے پیشاب والی جگہ دے، معلوم ہوئے گا دنیا وچ ایماناں دے ٹھگ ہویا کردے سن۔ تو میں عرض کر رہا اللہ اے کی مسئلہ دون رہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قیامت نو ہاتھ وچ جڑا جھنڈا ہونا ہے او دا نام کیے دسو؟ اون دسے ہے نا لواء الحمد، تعریف کیا ہوا جھنڈا اللہ دے محبوب پیغمبر جناب محمد سارے کہہ لو صلی اللہ علیہ وسلم دی امت دا نام ہے حمادون۔ تہاڈا نام تعریف کی ہوئی امت، تہاڈا نام کی ہے حمادون، تعریف کی ہوئی امت۔ اے دے تذکرے پہلیاں کتاباں وچ بھی ایس امت دے تے جیڑی کوٹھی نیک بندے صبر کرنے والے نو ملنی ہے اس کوٹھی دا نام ہوئے گا بیت الحمد۔ او دے نال مل گئی نا بات؟ جیڑی کوٹھی صبر کرنے والے بندے نو ملنی ہے او دا نام ہوئے گا بیت الحمد، تعریف کیا ہوا گھر۔ تو میں عرض کر رہا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی سوال کر دیں اللہ دے نبی جی اے ارشاد فرماؤ ایمان کی چیز ہے؟ میرے آقا فرمان دینے الصبر، صبر کرنا، صبر کرنا، صبر کرنا ایمان دا حصہ ہے، ایمان دا حصہ ہے۔ والسمان جے اللہ دی ذات نے دیتا ہویا ہے او دی راہ وچ خرچ کرنا، صدقہ کرنا، سخاوت کرنا، اے دا نام ایمان ہے۔ کرو گے؟ کریا کرو، خوب کریا کرو۔ میں تے بات کر دیا ایتھے جڑے آپ صاحب قرآن پاک سنا رہے ہیں کنی کو انہاں دی خدمت کر رہی جائے، کیتی جائے کہ نہیں کیتی؟ کرو گے؟ ہونے کرو گے؟ نگد کرو گے؟ کڈو پھر کر دیو جی، باقی بات اگر ٹورنے پھر موضوع بھی تسی پھر او جائی رکھ لیندے ہو نا تے پھر بر وقت او دے اتے عمل کرو۔ میں انشاءاللہ جنی بات کرنا میں اللہ دی توفیق دے نال
ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਚਾਹੀਦੀ, ਮੈਂ ਉਹਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਵੀ ਕਰਨਾ। ਤੁਸੀਂ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋਗੇ? ਚਲੋ ਮੈਂ ਵੀ ਅਮਲ ਕਰਨਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਕਰੋ। ਕੱਢੋ ਭਾਈ। چلو بھائی ٹھیک ہو گیا. آصف یہ وہ پرلا نوٹ کیڑا ہے؟ نہیں نہیں اینج نہیں، پرلا ہی آنا چاہیے. چلو انہوں آف کر لینے، آف کر لینے. اے کرو گے لو جناب. ٹھیک ہو گیا؟ ناراض تے نہیں؟ ادھرو تھوڑا 500 ہے. ٹھیک ہے اون یا صبح ہے کنے؟ نہیں جی 500 صبح ہو جائے، اگر نہیں تو صبح ہو جائے. یوسف دے کنے؟ 500. میرے بزرگ بابا جی دری صاحب کنے جی؟ نہیں 500. بھائی عباس 500. پہلے کنے ہوئے؟ حسن تے عارف دونوں 500. ٹھیک ہے چلو عارف جڑا 200 تے حسن 300. ٹھیک ہے بھائی اسلام میرا تو خیال ہے 1000 دا نوٹ ٹھیک ہے. نہیں جی کھڑے ہو کے لو جی یہ بندے سے آن لو. ٹھیک ہے 1000 دا نوٹ ہے. ان اگے بندے نظر نہیں آ رہے ہیں. آپ صاحب نے ٹھیک کیتا ہے، بندے صحیح نظر آ جائیں گے. وہ پیچھے ایک بندہ لکیا ہے. نہیں ٹھیک ہی ہے میرا خیال. ادھر نو آپ صاحب کرے ذرا. بھائی عبد المجید کنے؟ نہیں جی 500. ٹھیک ہے پیچھے میرے بزرگ بیٹھے نے بابا نذیر صاحب 200. ٹھیک میرا خیال 500 کہہ رہے ہیں آپ بھی میرا خیال. بھائی شوکت ڈرائیور صاحب 200 روپیہ جمع کران گے. ٹھیک ہے بھائی. اچھا جی ادھر اگے شوکت جڑا نا بلوچ صاحب دے 200 روپیہ. ٹھیک ہے شوکت جنریٹر چلاؤ جلدی بندے لبنے نے. کنارا بھائی عباس جزاک اللہ. اے بھائی انشاءاللہ اگلے موت تو بعد پتہ چلے گا کہ جڑی تسی یہ صدقہ سخاوت کر رہے ہو. میں دونوں اس موضوع سے بات سنانی کہ جڑا نیک بندے حافظ قرآن عالم دین دی خدمت کرنا کتنا کار ثواب ہے. اگر میرے دل میں بات نکل جائے تو اسی اتھوں ہی میں نے شروع کروانا ہے. توڑا آ گیا جزاک اللہ. بھائی ثناء اللہ ہاں جی بولو جی 500 جی ماشاءاللہ. حاجی منشا صاحب 300 ہی اور چال مارو. تسی بھائی نہیں جی 500 روپیہ. ٹھیک ہے جی 500 جی ٹھیک ہو گیا. بھائی یوسف تڑا آ گیا. ادھر بھائی یوسف بول لو. نہیں جی چلو 100 پھر اور بتاؤ. ٹھیک ہے ٹھیک پیچھے میرے بزرگ محمد سرور صاحب کنی جی؟ نہیں میں باہر میدان چلے آؤ. نہیں میدان سے 500 جی. ٹھیک ہے جی 500 روپیہ. جی بھائی اگے دو بھائی بیٹھے نے بڑی غصہ ہی دیکھ رہے ہیں میرے والے. جی بھائی تسی اسماعیل ماشاءاللہ انہیں آپ ہی گل کھول دیتی ہے تے دلیل بندہ ہے.
میرے سے گل سٹ دیتی میں 500 ہی کما گا. ٹھیک ہے جی. آواز بڑی کم آئی ہے. ٹھیک ہو گیا. میرے ماموں محمد رمضان جی 300 ٹھیک ہے. 2 بندے قریب قریب بیٹھے نے جی. آپ دسو. اے میرے بھائی صاحب نے نام بھول گیا میں کی نام نے ابو بکر بھائی. ابو بکر بھائی. ابو بکر کنے ہوئے نے؟ میرا تو خیال ہے 500 کرو. پیچھے بھائی محمد حسین دا بیٹا جڑا ہے 500 جی. فرسٹ کلاس ہو گئے. میرا خیال ہے نہیں مسجد بیٹھے نے کنے جی. وہ تو کوئی عام گل ہوئی تو پھر نا یہ تو دین دے کام تے بات چڑھ کے ہر بندہ ہی چاہتا ہے کہ میں حصہ لواں. کوئی بندہ رہ دے نہیں گیا. سارے ہو گئے نے. ہن ایک دعا کر دیئے اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم ورحمہم کہ اے اللہ ان کے رزق میں برکت دے دو. واغفر لہم ان کو معاف کر دو. ورحمہم ان پر رحم فرما دو. ٹھیک ہے. میں دے دعائی کر سکنا اللہ توڑے تمام ساتھیاں دی اینے کی قبول فرمائے. تو بات کتھے پہنچ گئی سی؟ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیان کر دینے اللہ دے نبی آج سے آپ بھی نے جدو ایسا غزوہ تے جا رہے سا اے برابر رستے اندر قرآن پڑھ دے گئے. جدو اسی آ رہے سا اے پھر قرآن پڑھ دے آئے. میرے نبی فرما دینے اے میرے صحابہ اے دسو ہاں جدو تساں پڑاؤ کر دے ساجے انہاں دے کوڑے نو پانی کون پلاندا سی؟ اللہ دے نبی او دے اسی کر دے سام. اللہ دے نبی فرمایا اے دے کوڑے نو چارہ کون لے آ کے کھلاندا سی؟ اللہ دے نبی او تے اسی کر دے سام. اللہ دے نبی فرمایا اے دے حصے دیاں لکڑیاں کون چندا سی؟ اللہ دے نبی او تے اسی کر دے سام. اللہ دے نبی فرمایا اے دے حصے دے دیگر کوئی کام کون کردا سی؟ اللہ دے نبی او تے اسی کر دے سام. میرے آقا فرمایا خوش ہو جاؤ نا اے رستے اندر برابر قرآن پڑھدا گیا ہے واپسی تے قرآن پڑھدا ہے جنہ انہوں ثواب ملے ہے. تو شاید دی خدمت کیتی ہے انہاں توانوں ثواب ملے ہے. کہہ دیو انشاءاللہ اے مسئلہ ٹھیک کیتا ہے اللہ دے حکم نال تساں خدمت کر لی حافظ قرآن دی جنہ انہاں نو ثواب ملیا ہے پڑھندا انہاں تانوں خدمت دا اللہ عطا فرما دے. اچھی کہہ لو تواڈے واسطے دعا ہو رہی ہے. وہ جڑے تسی ہاں کیتی ہے نا اے میرے بھائی صبح کلیئر کر لیا جی. ٹھیک ہے نا. تو بات کی ہو رہی سی اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سے آپ بھی سوال کر دیں. اللہ دے نبی ایمان کی چیز ہے. پہلے انہیں سوال کیتا ہے اسلام کی چیز ہے پھر انہیں سوال کیتا ایمان کی چیز ہے. میرے آقا فرمایا تکلیف آوے تے صبر کرنا جے رب دیتا ہے تے او دے چو خیرات کرنا اے دا نام ایمان ہے. ٹھیک ہے. اگے پھر سوال کرتا ہے مزید آندہ اللہ دے نبی اے دسو ہاں صحابی آپ اندے قلتم الاسلام افضل. اللہ دے نبی جی افضل اسلام کیڑا ہے؟ افضل اسلام کیڑا ہے؟ غور کریا جی غور. اللہ دے نبی دسو گا افضل اسلام کیڑا ہے؟
اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ سب کہہ لو صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے نے اے میرے صحابی مل سلم المسلمون من لسانہم و یدہم دوجا مسلمان تیرے ہاتھ کولوں تیری زبان کولوں محفوظ روے ایدہ نام افضل اسلام ہے میں اور تسی اپنے اپنے گرے باندھ دے اندر چاک سکنے ہیں اور ججمنٹ کر سکنے ہیں کہ ساڑھے رشتہ دار آنڈی گوانڈی ہمسائے آیا کہ ساڑھے ہاتھ کولوں تانگ نے ساڑھی زبان کولوں تانگ نے یا ساڑھے کو سکھ آرام دی زندگی بسر کر رہے ہیں جے ہمسائے تواڈے رشتہ دار تواڈے کو تنگ نے پھر تواڈا ایمان اسلام مکمل نہیں پھر اپنے ایمان اسلام مکمل کرو کسی نو ہاتھ نال کسی نو زبان نال تکلیف نہ دیو اے نہ ہوئے کیا قیامت والدن تواڈے روزے صدقات کات اے او بندے لے جان اسی جہنم دا بانن بن جائیے صحابی پوچھے ہے اللہ دے نبی افضل اسلام کیڑے ہے میرے نبی فرمایا من سالم المسلمون من لسانہ و یدہ افضل اسلام اے جدے ہاتھ کرو جدی زبان کرو دوسرے لوگ محفوظ رہن دینے اللہ کرے اسی ایسے ہی مسلمان بن جی تو پھر صحابی سوال کرتا ہے صحابی دا نام کی بلا بھول گیا نا تنوں پھر حضرت عمر بن عبسہ کہو رضی اللہ تعالی سب کہہ لو رضی اللہ تعالی عنہم پھر سوال کر دینے اللہ دے نبی جی اے دسو ہم صحابی آندہ میں جی پوچھے ہم کولو تو مل ایمان افضل اے اللہ دے نبی جی اے سرکار مدینہ جی میں نو اے دے دسو ہاں کہ افضل ایمان کیڑے ہے پہلے پوچھے افضل اسلام کیڑے پھر پوچھے افضل ایمان کی شے ہوندی ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماتے نے خلق حسن خلق حسن خلق حسن اچھا اخلاق ہونا بندے دی اچھی زبان ہونا بندے دی زبان وچ اخلاقیات دا ہونا کہ باپ نو کنج بلانے استاد نو کنج بلانے ماں نو کنج بلانے خالہ نو کس طرح بلانے ماموں نو کیویں بلانے یعنی بندے دے اخلاقیات دا درست ہونا میرے نبی فرماندے نے اے دا نام ایمان ہے ساڈے چ اخلاق لبدا ہی نہیں پتہ نہیں بھی امام دا کی مقام ہے امام نو کیویں بلانا ہے اور ایک صحابی نے ساری زندگی تو کر کے انہیں کسی نے نہیں بلایا اسی امام نو بھی تو آنے ہیں ماں نو بھی تو آنے ہیں باپ نو بھی تو آنے ہیں تسی آکھیا کر تم آکھیا کر امام نو تو نہ آکھیا کر ادب نال پیش آیا کر احترام نال پیش آیا کر اللہ دے نبی فرمایا قیامت والے دن ترازو دے اندر سب تو بھاری نیکی اخلاق والی نیکی ہوئے گی تو استاد نو احترام نال بلایا ہے ماں نو احترام نال بلایا ہے باپ نو احترام نال بلایا ہے چاچے تائے خالہ نو احترام نال بلایا ہے قیامت نو اے نیکی سب تو بھاری نیکی اللہ دی ترازو وچ ہوئے گی ٹھیک ہے نا عمل کرو گے نا اللہ دے نبی فرمایا بخاری دی روایت ہے قیامت نو سب تو زیادہ قریب انسان میرے او ہوئے گا جدا اخلاق ٹھیک ہوئے گا یار اینا کو کام کریا جو اینا بڑا انعام ملتا ہوئے تے لے لینا چاہیے نا اللہ دے نبی فرمایا
قیامت نو سب تو زیادہ قریب انسان میرے او ہوئے گا جدے اخلاق ٹھیک نے. ایک بندہ قیامت نو میرے قریب ہوئے گا, مل کے میرے نال جنت داخل ہو جائے گا. اے نوٹ کدھر ہے؟ ماشاءاللہ. اللہ قبول فرمائے بھائی, اللہ کاروبار ترقی عطا فرمائے, اللہ دین دی تانوں اور کام بھی کرن دی اللہ توفیق عطا فرمائے, دین دا اللہ تانوں سپاہی اور مجاہد بنائے. ٹھیک ہے, تھوڑا جا فرق پا لینا, پھر اگر پھر بتا دیں گے. ٹھیک ہے ٹھیک ہے جی, وعدہ مسجد نا. ٹھیک ہے, تو بات کی ہو رہی ہے؟ دسو بول جاندے ہو نا, کتنے پہنچے اسماعیل بلا؟ اسماعیل 10 زندہ ہے. اللہ دے محبوب پیغمبر جناب محمد سب کہہ لو صلی اللہ علیہ وسلم سے آپ ہی پوچھ دے. اللہ دے نبی جی کل تو مل ایمان افضل. اللہ دے نبی جی اے ارشاد فرماؤ نا افضل ایمان کیڑین؟ تو نبی کائنات جناب محمد سب کہہ لو صلی اللہ علیہ وسلم. میرے آقا فرماتے نے خلق حسن, خلق حسن, اخلاق دا ٹھیک ہونا, بندے وچ اخلاق یاد دا ٹھیک ہونا, اے دا نام ایمان ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو آپ رخصت فرما گئے, اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے پاک سے آپ بھی آؤں دینے. اما جی اے دسو ہاں نبی پاک دا خلق کیسا؟ اما جی فرما دیا نے کانا خلقہ القرآن. سب کہہ لو تو نبی پاک دا اخلاق تلاش کرنا چاہنے تے قرآن پڑھیا کر, قرآن پڑھیا کر. پڑھو گے قرآن؟ صبح تو شروع کر دیو. ٹھیک ہے, کرو گے؟ یہ لکھی گئی جی انشاءاللہ. ٹھیک ہے, اپنے قاری صاحب کو, اپنے امام صاحب کو, مولانا حافظ منظور صاحب انہاں کو سویرے قرآن شروع کر دیو. حضرت مولانا میرے استاد عبدالشکور حقانی صاحب انہاں کو قرآن پاک شروع کر دیو. ڈاکٹر عرفان انہاں کو قرآن پاک شروع کر دیو. جڑے پہلے پڑھے ہو ترجمہ پڑھو. پڑھو گے؟ تو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. بات کی ہو رہی سی بلا؟ خلق دی بات ہو رہی ہے. اما جی عائشہ صدیقہ گل سے آپ ہی پوچھ دین. اما جی فرمایا قرآن نہیں پڑھے آئی, آندھا قرآن تا پڑھی دین. اما جی تسا کوئی اکا دکا واقعہ سنا دیو. اما جی فرما دیا نے سن نبی دے خلق دی بات ہو رہی ہے, اپنے موضوع تے رہ کے بات کر رہے ہیں. اما جی فرما دیا نے میرا جی کریا گردان صبح دا ناشتہ میں نبی پاک نو کرا, حفصہ دا جی کرے آ کردام میرے ولو ناشتہ آیا کرے, تے میرے دل اندر بڑی چاہت میں نبی پاک دی خدمت کرام, تے ام حفصہ دی چاہ دے کہ میں نبی پاک دی خدمت کرام. آندیاں نے ناشتہ بیلے حفصہ ولو تیار ہو جاندین. میں اپنی لونڈی نو سکھایا پیالے نو ٹھوکر مار دینا, پیالہ گر جائے گا. اب پیالہ جس ویلے لونڈی نے ٹھوکر ماری گر جاندین
اللہ دے نبی دے ہتھوں اصحابیہ دے ہتھوں ڈگ جاندا ہے اللہ دے نبی ویندے بیان حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نو ڈانڈیا نہیں صرف میرے نبی نہ فرما دینے اے عائشہ جڑا صحیح پیالہ ہے نا تیرا اے ان حفصہ ولے تے او دام ٹوٹیا پیالہ تیرے ولے جائے گا میرے دوڑے ورگے اندہ کوئی بندہ ہوندہ تے تھاپا پڑھ لے مارکٹائی شروع ہو جائے کار بھی فتنہ شروع ہو جائے ایمیں نہیں اللہ دے نبی دے اندر اخلاق اور جننے بھی اخلاقیات نبی پاک دے اندر پورے دے پورے اللہ سارے اندر بھی پورے فرمائے توجہ کرے آجے بات پوری کریے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی سوال کردائے اے اللہ دے نبی جی اے ارشاد فرماؤنا ایو الصلاۃ افضل اللہ دے نبی جی نماز کیڑی افضل ہوندی ہے نماز کیڑی افضل ہوندی ہے میرے نبی فرماندے نے طول القنوت جندہ قیام لمبا کیتا جائے جندہ قیام لمبا کیتا جائے ایت سینے سے ہاتھ بنے ہوں تے لمبا قیام بندہ کرے زیادہ قرآن پڑھے اے نماز افضل ہوندی ہے اللہ سنے ایویں دی نماز پڑھن دی اللہ توفیق دے صحابی آندہ اللہ دے نبی نماز کری افضل ہوندی ہے میرے آقا فرماندے نے جدا قیام لمبا کیتا جائے جدا قیام لمبا کیتا جائے صحابی آندہ اللہ دے نبی جی ادھر توجہ کرے آجے صحابی آندہ فَأَيُّ الْجِهَادِ افضل اللہ دے نبی جی جہاد کیڑا افضل ہوندہ ہے تو نبی کائنات جناب محمد سب کہو نام صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے من اوکیدان جوادہو و اوری کا دامون نبی کائنات فرماندے نے جہاد او افضل ہوندہ ہے کہ ایک مجاہد اپنا اسلحہ لے کے نکلے آئے اپنا کوڑا لے کے نکلے آئے اپنی جان لے کے نکلے آئے ایدہ اسلحہ بھی مگ جائے ایدہ کوڑا بھی مر جائے ایدہ گڈی بھی تباہ ہو جائے ایدہ جہاز بھی تباہ ہو جائے آپ یہ بندہ شہادت دے مرتبے تے فیض یاب ہو جائے میدان کارزار وچوں کوئی شے مڑ کے واپس نہ آئے اے جہاد افضل ہوندہ ہے اللہ سانو بھی تیاری دی توفیق دے ادھر توجہ کرے آجے بات مکمل کریے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی سوال کردائے اللہ دے نبی جی اے ارشاد فرماؤ نام اے دسو نام ایو الساعات افضل اللہ دے نبی جی کڑیاں جو کڑی کیڑی افضل ہے ٹیمہ جو ٹیم کیڑا افضل ہے وقتہ جو وقت کیڑا افضل ہے تو نبی کائنات جناب محمد سب کہہ لو تو نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جوف اللیل الآخر اے میرے صحابین کڑیاں جو کڑین وقتاں جو وقت ویلیاں جو افضل ویلان ادھی رات دا ہوندین اس واسطے کہ اللہ سوتلے سارے اسماناں نو چھڑ گئے اسمان دنیا دے آ جاندے نے اللہ دی ذات آپ اعلان فرماندے نے حال من مستغفر ہے کوئی ایسا بندہ جن نے بڑے بڑے گناہ کر لے آوے نہ میرے گولو سچی معافی منگے میں او دے گناہ وانو نیکیاں بنا کے جنت آلاد کر دے
اللہ دی رات نو اسمانے دنیا دے آ جاندے نے اللہ آندے نے عالم مسترد کہن ہے کوئی ایسا بندہ جڑا روزی دے مسائل دے وچ پریشان ہووے کاروباری لائن دے اندر اے بندہ پریشان ہووے میرے کولے ادھی رات نو اٹھ کے دعا کرے میں دے کام سدھے کر دیواں اٹھو گے میں تے نفلی دی عبادت کر رہا ہوں تسی پتہ نہیں فردی اتے بھی پکے رہو کہ نہ رہو گے انشاءاللہ پکی بات ہے یہ اللہ دے فرشتوں نے لکھ لی بات ہے تو اللہ دے محبوب پیغمبر جناب محمد سب کہہ لو صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمایا اللہ دی ذات فرماندے نے حل من مستفشئن ہے کوئی بیمار بندہ آوے نہ میرے کل دعا کرے میں انہوں شفا عطا کر دیا بندہ بڑیاں دعائیاں لیندے بڑی بڑی دور جا کے علاج کرواندے آرام نہیں آندا پھر آندے نے انہیں اللہ دی گلی رہ گئی ہے دام کروا لیے فلاں جگہ دے اللہ لا بندہ رہندے اللہ دی ذات فرماندے نے بندے آم میں دے تینوں روزانہ آ جانا میرے کول بندہ رات بیمارے ویندے ماں نو بلاندے ماں نو بڑا پیارے ایک ویلا آندے ماں بھی سو جاندی ہے باپ بھی سو جاندے بندہ تکلیف دے اندرے بیٹے نو بڑا پیارے بیٹے والو ویندے تے بیٹا بھی ستا ہے بیٹی نو بڑا پیارے آواز دیندہ تے بیٹی بھی ستی ہے اللہ دی ذات فرماندے نے بندیا اے سارے ستے نے میں تے جاگنا آنا میرے در دے اندر دعا کرنا کیڑی رب انی مسنی الضر وانت ارحم الراحمین کی دی دعا ہے پلا دسو کیڑے نبی دی دعا ہے حضرت ایوب علیہ السلام دی دعا ہے ایک دفعہ پھر پڑھا میں دعا کرنا اس محفل دے اندر کوئی بندہ بھی جس مرض دے اندر ہے اللہ پاک شفا عطا کر دے ایک دعا پہلے اور پڑھ لیے ربنا واشفنا فإنک خیر الشافعین اے اللہ ہم سب کو شفا عطا فرما ہم سب کو شفا عطا فرما کوئی روحانی بیمار نے کوئی جسمانی بیمار نے اللہ سارے بیمارانوں شفا عطا فرمائے دعا دوجی پڑھ کے بعد مکان لگے توجہ میرے بھائی رب انی مسنی الضر وانت ارحم الراحمین ادی راتی رحمت رب دی ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازان منگن والے کارن تھی کھلا رحمت دا دروازہ اللہ کو دعا ہے جتنے ساتھی تشریف فرما ہو اللہ تواڈا سارے دا آنا اپنی بارگاہ دے وچ اللہ دی ذات قبول فرمائے اللہ دی ذات ساڈے گناہ معاف فرمائے اللہ سانو حسنات نیکیاں کرن دی اللہ توفیق عنایت فرمائے وما توفیق الا باللہ